ألم يجدك يتيما فآوى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز سامعین حضرات، سننے والی میری آواز پر احترام ماؤں اور بہنوں، دیگر مذاقات تو آنے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ، سرور قلب وسینہ، ساقی کوثر، شافی محشر، ہادی رہبر نبی القبلتین، سید العارفین، شفیع المذنبین، منبع رشد و ہدایت، محبوب رب المشرقین رب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا الثقلین، ابی القاسم محمد ابن عبداللہ، سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہن گنت لا تعداد رہد رات لو زیادہ، پانی دے قطرات لو زیادہ، درختوں دے پتیاں لو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس لو زیادہ، درود و سلام سب کہہ دو آمین۔ معزز سامعین حضرات، پچھلے جمعے میں حضور دی ولادت ماں حلیمہ تک پہنچیا سا۔ 5 سال حضور ماں حلیمہ دے گھر رہے، نبی پاک 3 سال بعد ماں حلیمہ دے نال مکے واپس آئے۔ 3 سال دی مکے دے اندر ایک بیماری پھیلی ہوئی سی۔ مکے دے اندر سیدہ آمنہ نے کہا کہ اتھے وبا پھیلی ہے، لہذا میرے بچے نو حلیمہ تو کول لے جا۔ 2 سال نبی پاک ماں حلیمہ کول ہو رہے، 5 سال حلیمہ سعدیہ کول مصطفیٰ نے کڈے۔ اخیر مصطفیٰ کریم نبی کریم صلی اللہ علیہ وسلم ماں حلیمہ دے کار 5 سال دا بچہ تنہوں پتہ چنگا پہلا سمجھدار ہو چندہ اللہ سمجھتے۔ نبی پاک بچپن چی بڑے سمجھدار سن، چھوٹی جی عمر چی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم ماں دے نال بڑا پیار کر دے سن۔ ماں حلیمہ وسائی نہیں سکھاندی۔ ایک دن حضور دا سینہ چاک ہویا، علم نشرح لک صدرک۔ ایک قرآن دی صورت دس دیئے کہ مصطفیٰ دا سینہ چاک، تو لوکاں نے جا کے کیا حلیمہ تیرے بچے تے کسی نے حملہ کر دیتا۔ ماں حلیمہ دوڑی دوڑی آئی، دیکھیا تو مصطفیٰ صحیح حالت۔ اپنی بیٹی سیدہ شیمہ نو کہن لگیاں، نی شیمہ تو کلی بکریاں چارنے جانا ہے تے میں محمد نو باہر نہیں کلنا، بگانی مانت ہے، میرے کول بھی یہ دے جا کوئی نہیں تے جدا پتر لے کے آئیے، اس آمنہ دے کول بھی اے ہو جا لال کوئی نہیں، ہندیہ لے کے
کہندی سونی چالاں والیاں ذرا ہولے قدم ٹکایا کر کھیڈ لے میری سو دے اندر تو باہر نہ کھیڈن جایا کر ہسی ماں دے سر تھلے 5 منٹ بازو نہیں رکھ سکدے 10 منٹ ماں کول بہ نہیں سکدے پر لوکو ماواں کونے جڑیاں گوداں چ لے کے پال دیاں نے میرا گوڑیاں دے کے پال دیاں نے سونیاں چالاں والیاں حرام ہولے قدم ٹکایا کر کھیڈ لے میری گود اندر تو باہر نہ کھیڈن جایا کر مل کے تو باہر نہ کھیڈن حضور دی ماں دی لوری ہے ذرا مل کے پیار نہیں جلے ماں حلیمہ ڈر گئی ہوں کہ بچے نو کچھ ہونا جاوے کہندی ہے سونیاں چالاں والیاں ذرا ہولے قدم ٹکایا کر کھیڈ لے میری گود اندر مل کے کھیڈ لے میری انہاں کول پوچھو جنہاں دیاں ماواں تر گئیاں ماواں دیاں گوداں کھس گئیاں نے اللہ دی قسمیں ماں وڈیری بھی ہوئے گئی پڑھدی نہیں جے مسلمان وال کرنا چاہ رہے ہیں میرے نبی کریم نو ماننے والوں کہندی اے سونیاں چالاں والیاں ذرا ہولے قدم ٹکایا کر کھیڈ لے میری دے اندر تو باہر نہ کھیڈن جایا کر تینو سارے لاڈے لڈاواں گے تیرے سارے ناز اٹھاواں گے تینو بولیاں خوب سکھاواں گے میں تینو ملن نو جاواں گے تے کملی والے محبوب آندے نہیں اماں جے تو مینوں ملن نو آویں گی ہون تے آندیاں نے بھائی عبدالوحید نو پوچھ 3 دن ہو گئے نے کدی اماں آئی ہوئے کدی بوئے چوں نکلی ہوئے اڈ گیا توتا جڑا بولیاں سی پاونداں رہ گیا پنجرا خالی ڈر پیا میں لنگیا اج عبدالفیض صاحب دی دکان اگوں 3 شٹر تھلے ہنے میں لنگیا جمعے تو پہلا تے میری گڈی چ بیٹھے خیال آیا عمران عمرے تے گیا موڑ آنا ہے شٹر چکیا جانا ہے پر جدوں میں اوس گھر چڑنا ہے اس بوئے چوما نہیں آنی باہر کیوں اڈ گیا توتا جیڑا بولیاں سی پاوندا رہ گیا پنجرا خالی ڈر پیا آوندا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا ٹوٹ گئے نے رشتے دور تائیں پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے اتار دے او کپڑے دے آپ سنایا ہے اسے دے دل ذرا ترشنا آیا ہے پڑھن پوشاک تھاؤں تھائی پھر دیکھ گئے گسل گل وچے کفنی چاپائیاں لے او بابا تیری ایوئی کمائی تیری میری زندگی دی کمائی ہڈ پنجرے اڈ شہباز گئے کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور چھڈ پنجرے اڈ شہباز گئے
ہر عرشاں والے اے موت نہ لوڑا ویک دی نہ تھوڑا ویک دیے انہیں کدی بچیاں دے دن پائے نہیں ویکھے انہیں جوان بچیاں دیاں ڈولیاں نہیں ویکھیاں میں کئی ورا ویکھے آندا پراونے سدے ہوندے نے تے ویرا موت آن کے ماں لے جاندی ہے باپ لے جاندی ہے میرا لفظ سنیا جے بڑی قیمتی بات ہے جے پلے بن لے اے مہن تازہ ویلا راضی ہوئے چھڈ پنجرے اڈ شہباز گئے کر عرشاں والے پرواز گئے کر وتھاں دور دراز گئے فانی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے اتھو سب مسافر ایس مسجد دے اتے اماں جمعہ پڑھ دی سی تے ایس مراب دے اگے اماں دا جنازہ آیا اتے بین والی اماں تے اتھے منجی میں رکھ کے جنازہ پڑھیا اے مدنہ دی اللہ دی مرضیاں نے اے میرے داتا دی مرضیاں نے مسجد دے پاک ماحول دے اندر اماں دا جنازہ آیا تے میں شیر کے ہونا پڑھا تے آنن اللہ جاندہ ویرا تے آنن نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیارے ہاں ولوں موڑ دیجے اتھوں کلے ہوں گے جوڑے نے کئیاں ہتی پتر توڑے نے کئیاں ماپے ہاں پائے بچھوڑے نے کر یاد قبر دیاں کندانوں رکھ یاد کفن دیاں بندانوں اللہ کو پرا قبر چل پیٹے آوے درد ہو رندے نے رشتہ دھار قبر چل پہ کفن چل پیٹے آوے درد ہو رندے نے تے جڑی ماں نے پتر نو کچھیاں پہائیاں ہون جس ماں نے پتر نو سونے کپڑے چل پیٹے ہوئے اس ماں تے باپ نو کفن دے ہتھے نو بنداں چ بند کر کے جدو پتر ماں نو لباس پاوندے جدو تھیاں ماں نو لباس پاوندیاں نے اے پتر ہی جان دے نے اس ماں نو جوڑا پاؤنا کڈا اوکھا ہوندا ہے جس ماں نے پتراں دے رنگاں نال رنگ میل کے لباس پائے ہون اونوں چٹا کفن پاؤنا کڈا اوکھا ہوندا ہے لفظ بڑے درد والے نے کئیاں ہتھی پتر توڑے نے کئیاں ماپے ہاں پائے بچھوڑے نے کر یاد قبر دیاں کندانوں رکھ یاد کفن دیاں بندانوں چھڈ جانا ہی زن فرزندانوں فانی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ اے حاجی عبدالحفیظ صاحب بھی اپنے والد نو کفن دیتا ہے گا پوچھیا جے نظر آؤ منظر جدو یاد آندا ہے جس باپ دے موڈے تے بہ کے چیز لے آندی ہوئے انہوں موڈا دینا کڈا اوکھا ہوندا ہے خودی میت چکنی کڈی اوکھی قبر چلونی اس تو اوکھی پھر بک مٹی دی پر کے پھونی اس تو اوکھی یہ کوئی لمحے عام نہیں ہوندے آندے بھی زندگی چیک وار نے پھر ساری عمر او یاد رہ دے ہیاں ہتی پتر توڑے نے ہاں قرآن منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخراؤ مٹی چو بنے مٹی چ جانا مٹی چولیا ٹھا لینا ہے لفظ سنیا جے اللہ جاندہ کر یاد قبر دیاں کندانوں راکھی یاد کفن دیاں بندانوں چھڈ جانا ہی زن فرزندانوں فانی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے تو سب مسافر
اٹھی گئے نے وہ نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانا ہی محل چباریاں نے ایتھے کاواں بسیرا اے نو دن دا ہیرا پھیرا اے میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا اکو ہی پھیرا اے ایتھوں نظر بچا کے ٹر چلیے تیرا اگے صبر لمیرا اے ویکھ قبر دی وادی نو اے دنیا دی بربادی نو کدی قبراں چ جایا کر اے بھی نقشے جما لیا کر آ قبر میرے دادے دی آ قبر میرے بابے دی آ قبر مینوں لوڑیاں دین والی میری ماں دی آ قبر میرے نال پیار کرن والے میرے بڈھڑے باپ دی اے ٹیر مٹی دے او چہرے نے اے دے تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اجڑیاں دا ڈیرا آئی او سنجے محل تے ماڑیاں چھڈنے نی چنڈے وچ قبراں جا گڈنے نی کڑی چل دی رک جانی جدو چھاپی عمر دی مک جانی نفزہ رہن حکیماں تے ہاتھ پڑیاں گولی موت والی سینے ٹھک جانی میں ویکھیا بچے بھی روندے رہندے نے تھیاں بھی روندیاں رہندیاں پتر بھی روندے رہندے نے جنازہ ترن لگیا آندے نے ٹر چلیا باغ دا محلی پچھے گلشن رہنا خالی سب رکھا نے شور مچایا نل چیڑیاں نے چومٹ پایا نہیں دس دا چمن دا والی ٹر چلیا باغ دا آدھے لے جس باغ دی بہار چلی جائے وہ دا حسن مک جاندہ ہے جس گھر چو ماں چلی جائے اس گھر دا سلوک مک جاندہ ہے اس گھر دی بہار مک جاندی ہے لفظ لکھ لو دھیان دینا گل بڑی ہڈی کر لگا ہے اب تو ہوتے آنے اڈ جہانا آپ اپنا کرن ٹھکانا پچھے پنجرے رہنا خالی ٹور چلے باغ دا محلی پچھے گلشن رہنا خالی نہیں رہنیاں باغ بہاراں سب اجڑ جان گلزاراں پچھے پنجرے رہنا خالی کملی والے محبوب ماننے والو جلے ماں زاگ دے کاجر والے نبی دی عمر 5 سال ماں حلیمہ مکے لے آئیاں کملی والے محبوب دی ماں کہندی چل پت نانی پنڈ چلیے کملی والے محبوب ماننے والو جڑوڑے کملی والے محبوب نانی پنڈ گئے واپسی تے مقام ابوا آیا 200 کلومیٹر مکہ تے 200 مدینہ مقام بدر تو 30 کلومیٹر تے آ مقام بدر دا جی 30 کلومیٹر تے مقام ابوا تے نبی کریم دی ماں کھڑی ہاندی نی ام ایمن نیڑے آویں میرے نبی نان کا پھر کے آئے نہیں رستے تے اندر بھی آؤ ماں ام ایمن نو بلاندیاں نی ام ایمن ہاں نہ بول نی ام ایمن آدرا نیڑے ہو کے گل سنی نا ماں نے کملی والے نو گل نہ لایا ہے اللہ جاندہ ذرا تیان کرے آجے وقر رب رحمہما کما ربیانی صغیرا وقضا ربک اللہ تعبدو الا ایہ وبالوالدین احسانا کملی والے محبوب نو ماننے والوں ہمیں گلا نہ کریا کر ایویں شکوے نہ کریا کر کنا ماں پیاں دے گلے کرنا وی کملی والا اپنی ماں دے نال کھڑا مقام ابوا تے ام ایمن قریب آویں آمنا ذرا حوصلہ کر نی ام ایمن اینو ماں پیالا تیار دیوی اینو کندا نہ لگ کے رو نہ دیوی اینو ماں یاد نہ آن دیوی جڑے پترا نو 8 دن ماں پیو یاد نہیں آندا اج
ناصر مدنی دے جمعے چ لفظ نوٹ کر لو ماواں مرن لگیاں وی کہندیاں وے پترو میریاں تیاں لی دروازے کھلے رکھیا جے میرے بچیاں لی پترو خیال رکھیا جے میرے چھوٹے نو لاڑا بنایا جے جڑے ماں باپ دا خیال نہیں کر دے اج لفظ سن لو ماواں مرن لگیاں وی آندیاں میریاں تیاں نو دے دے رہا جے ماواں نو پتہ ہوندا ہے پاپیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے آساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے آساواں نال او ہو ویڑا تے او ہو ویرے او ہو تیریاں چھائیاں نے تیرے ویڑے نو شامن والیاں ہویاں اج پرائیاں نے اج روٹی تیریاں چھائیاں گھر آ جا اماں رانیے عیداں تے شبراتاں آ کے سب نے بولیاں پائیاں دیکھنی ساڈیاں عیداں تیریاں کیوں نہیں دایاں خالی تیریاں عیداں کیویں میں اج عید وکھاواں آجا نہیں مہرانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آجا ہمارا نیے لفظ سن والے نے کملی والا مقام ابوا تے کڑائے جلے مایا آمنہ نے لے کے آئے فرمایا نہیں میں امن انہوں کندہ نہ لگ کے رو نہ دیوی انہوں ماں یاد نہ یاد دیوی انہوں ماں جیسا پیار دیوی انہوں باپ جیسا پیار دیوی ہمنا سوڑی نہ پہ انہا روندی کیوں ہے نیو میں امن ماما باج ہنیرے ہندئی ماما باج بچے رو جاندئی میرے محمد نو لاڑا بناوی نی جنج لے کے آپ چڑی میں تے بیوہ کٹی محمد نو باپ یاد نہیں آن دیوانی میں لاڑا بنا کے جنجے چڑا عرب ویکھے گا عرب دا لاڑا آرے آوے میرے کملی والے محبوب دی ماں کہندی نہیں میں امن لوکاں دیاں ماواں ٹرل آدیاں میرے بچیاں دا خیال رکھیا جے تیاں دا خیال رکھیا جے نہیں میں امن میں کنوں آکھا میرے محمد نہ رل کے چمیا پتر بھی کوئی نہیں تھی بھی کوئی نہیں رہتی بھی لوکاں سنو سن والا جملہ ہے سب پیڑا نے مندیاں پر مندی پراواں دی پیڑ او پہنا کھویں جیودیاں مر گئے جناں دے ویر اللہ جاندا مسلمانوں پتر موئے نہیں پل دے ناصرہ پاویں ہو کے مرن فقیر اللہ جاندا سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا تینوں بیٹھی وازاں مارا وہ مٹ گئے نقشے قدم ویر دے اے جتنیاں کھروریاں نے وہ مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون ویکھ گرانو جندرے لگے میریاں اکھیاں لائے ساون وہ دیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون باہیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکھاون او شالا مرن نویر کسے دے تے نہ ہون مانیا بینا جس بین دویر نہ کھوئی اس کی دنیا تو لینا نیامنا اینا رونا میں امن ماما باج ہنیرے ہندئی
یہ نال کے جمیا ویر بھی کوئی نہیں، بھرا بھی کوئی نہیں، بہن بھی کوئی نہیں۔ ذرا نقشہ ویکھ، تیرے میرے مدنی کریم دی ماں بھی چلی، اللہ جاندا کملی والے محبوب ماں دے ہونٹاں نال ہونٹ لائے، حضور نے ماں نو چومیا، ماں روندی کیوں وے؟ حملی والے محبوب دی ماں میں پترا میرا رونا کڑی دی کڑی، اللہ جاندا میرا رونا کڑی دی کڑی، میں پترا تیرا رونا ساری عمران دائی۔ کملی والے محبوب دی ماں اللہ لایا وے، جلوے کہن لگی لے پتر حوالے رب دے، لمبی پئی چھدائی۔ لاہور گئے شامان موڑن دینے، ملتان گئے شامان موڑن دینے، اسلام آباد گئے شامان موڑن دینے، مکے گئے شامان موڑن دینے، پر لوگ جنہوں موت لگئی ہوئے لپس سنیا جیتے آنے لے پتر حوالے رب دے، لمبی پئی جدائی ہونے ملنے دی امید حسانو روز قیامت آئی۔ میرے نبی دی ماں دنیا تو جان لگی، کلو نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکنا وی۔ میں تے سوچیا دی محمد نو لاڑا بناواں گی، میں باپ یاد نہیں جان دواں گی۔ واقعہ لوکو ماواں پتراں نو باپ یاد نہیں آن دے دیاں، باپ مر جاوے۔ میں ویکھیا تیرے سامنے نقشہ سمجھاون لگا، سنی والے محبوب دی ماں اپنے لال نال لایا، سینے دے نال لا کے روندیاں پیاں نے۔ کملی والے محبوب دی ماں دیے آوے پترا پیار لے لاؤ۔ کملی والے محبوب دی ماں دی روح پرواز کر گئی، جلے مسلمان عرض کرنا چاہ رہا میں منہ پرواز کر گئی۔ ہن دس نہ ذرا سوچ، 6 سال دا بچہ ماں نو موڈا کھے دے گا، نہ پرا نال نہ کوئی بہن نال۔ تیرے میرے مدنی کریم دی ماں، میرے نبی نے کیا نا ماں اللہ نو پیاری ہو گئی ہے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیا چھڈ۔ اے شیر میرے نبی نو تھپدا، جنگل بیلا پہاڑ دی چوٹی، ایک ماں تے کم ایمن تے سامنے نبی کلیا چھڈ کے ٹر گئی۔ میرے نبی دا باپ بھی کوئی نہیں، بہن بھی کوئی نہیں، برا بھی کوئی نہیں، اج ماں بھی ٹر چلی محمد کریم نو چھڈ کے۔ عرض کرنا چاہ رہے ہیں کہنے نے کلیا چھڈ کے ٹر گئی، کیوں رس گئی میری ماں، مینوں دس جاندی کوئی تھا تینوں لب لیندا میں ماں، او بن ماں دے کنے درد ونڈاونا اے۔ شاہد ایک گل لکھ لوی میرے بچے، نہ تینوں فیس گارڈن چ ماں لبنی، نہ تینوں گرین سٹی چ لبنی، نہ کوٹلی چ کیوں کلیا چھڈ کے ٹر گئی، کیوں رس گئی میری ماں، مینوں دس جاندے کوئی تھا تینوں لب لیندا میں ماں، او بن ماں دے کنے درد ونڈاونا اے۔ ایویں کنڈا کھڑکیا کنے لاونا اے، جاؤ جا کاواں ایویں رولا پانا، ٹر جاون ایک وار ماواں آندیاں نہیں، ایک دن مدنی ماں دا وچھوڑا پینا اے، آپے ڈگنا آپے اٹھنا پینا اے۔ پت بسم اللہ میرا پت بسم اللہ، پھر صداواں آندیاں نہیں، ٹر جاون ایک وار ماواں آندیاں نہیں۔ سب کہندے نے ماں سنواں تو وکھ کدے نہ ہوئے،
سب کہندے نے ماں سنو ماں تو وکھ کدے نہ ہوئے اج جدوں گل کفنی پائی سو کے پر روئے کی سوچیا سی کی ہویا ہن کس نو دوش دیاں دس کتھوں لباں گے تیری ماں دس کتھوں لباں گے چھڈ کے تر گے ساگ سہارے کلے بہ کے روئے داغ چھوڑے والا مائے ہجواں دے نال دھوئے کنوں سنائیے دل دیاں خاماں دس جاندی کتے ماں دس کتھوں لباں گے تیری ماں سن کتھوں لباں گے ماں سونی ہی ماں قبر تیری بھرا قبر چلاؤنے سوکھے نے بہناں قبر چلاؤنیاں سوکھیاں عبد الوحید اج شیر سننا تیرے لی اور منظر ہوئے گا بھرا قبر چلاؤنے سوکھے نے بہناں قبر چلاؤنیاں سوکھیاں نے پر جنہ ہتھاں تے لوڑیاں لئیاں اس ماں نو کفن دے ہتھیں بندھا جو بند کر گئے جدو پتر قبر چ اتار دینے پھر اتے سلاپاں موٹیاں مار دینے پھر مٹھ مٹی دی پر دینے یا پتر جاندا یا رب جاندا ہے اما جنہیں کدی مینوں مٹی لگن نہیں دتی اج میں کیویں مٹھ بھر کے جمن والے تے مٹیاں پاؤنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے ادھر بھرا کہندے نے ٹائم بدل لو پرجائیاں کہندیاں نے اسی تیریاں نوکر نہیں لگیاں ادھر پتر آندے نے ذرا چلو دھیان لے مائے سویڑا ونڈیا لے مائے سویڑا ونڈیا خوشیاں دا کھیڑا ونڈیا کھیت پنا اسا سہارا ونڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لے ونڈ لئی ہر تھان دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے ماں پیاری ماں میری ماں عرض کرنا چاہ رہا مسلمانوں ذرا دھیان نہ بات سمجھانا ہے ماں نی تو جنت ساڈی تیرے نال پرہیت سی ڈاڈی جدوں دا کیتائی پردا ساتھوں رس گئی ٹھنڈی چھاں دس کتھوں لباں گے تیری ماں دس کتھوں لباں گے بیوی بھی سو جاندی ہے بچے بھی سو جاندے نے سس بھی سو جاندی ہے سورے بھی سو جاندے نے رات دا 1 وجہ ہے ماں نوں نینداں نہیں آندیاں پتر دی چار پئی خالی ویکھدی ہے کدی سجے ویکھدی ہے کدی کھبے ویکھدی ہے کدی دائیں ویکھدی ہے کدی بائیں ویکھدی ہے آندی ربا شالا خیر ہوئے اج میرے پتر نو دیر ہوئی ہان ماں دروازے تے لگی کدھروں میرا لال آوے آن پتر نے دروازہ کھڑکایا اندروں جھڑکنی وجی بسم اللہ میرے لال وہ میرے جگر دے ٹکڑے وے میرا بچیا شالا جوانیاں ماں وے پتر تینوں دیر ہوئی اما میں لیٹ ہو گیا لاہور گیا سا پرے تے گلا اونا لی نہ دیا جاگتے ماں نے اگر ماں مر جائے راتاں نو ڈیکا رکھن والا کوئی نہیں ہوندا اگر ماں مر جائے بسم اللہ کہہ کے دروازہ کھولن والا کوئی نہیں ہوندا اگر ماں مر جائے ہمتا چم کے سینے نہ لان والا کوئی نہیں ہوندا عرض کرنا چاہ رہا میں میری بہنے تمہیں سن لو میرے ویرا تمہیں دھیان نہ سن لو ایویں گلاں نہ کریا کر ایویں شکوے نہ کریا کر اج ہی جا کے ماپیاں دے قدم پھڑ لا پوت کو پوت ہو جاندے نے ہر ماپے کماپے نہیں ہوندے جنت ماں دے قدماں تلے بابا جنت دا دروازہ ہے
بندہ ساری زندگی ماں دی سیوا کرے جے باپ دی عزت نہیں کیتی بنا جنت نہیں لبنی. اللہ نے کیا ہے حسن سلوک 3 گنا ماں نال کرنا ہے تے حکم باپ دا مننا. اللہ نے دنائی تے عقل باپ نو دتی. فرمایا حکم باپ دا مننا اطاعت باپ دی کرنا. اگر ماں کہے انج کرنا باپ کہے انج کرنا جو باپ کہے وہ کرنا. اللہ نے شان دیتا وکھو وقت. اللہ جاندا ہے رات آن میرے ول امام الانبیاء دا کلمہ پڑھنے والو ایویں گلاں نہ کریا کر ایویں شکوے نہ کریا کر. آ تینوں میں دساں ماواں کیویں بچے پال دیاں. ام ایمن اینوں کندا نہ لگ کے روح نہ دیوی. 6 سال دی عمر مدنی کریم دی ماں جرائیاں دے گئی. باپ تے پیرا پیدا ہون تو پہلا اللہ نو پیارا ہو گیا. شکم مادر چ نبی یتیم ہو گیا. تر یتیم نبی دی یتیمی سنا رہا میں عزیزاں نے من ننے ننے معصوم گل نہ لائے اپنے بابے دے بوئے تے آ رہی ہے. اینا چٹیاں داڑیاں نے بزرگاں نوں پوچھیا جے جدوں تیاں اجڑ کے بوئے تے آندیاں نے جدوں تیاں بیوہ ہو کے بوئے تے آندیاں نے نہ مویاں چوں نہ باپ جوندیاں چوندا آندے جی دی ایک دھی دکھی ہوئے وہی جد دکھی ہو جاندی ہے. دھیاں دے دکھ ماپیاں نوں زندہ قبری پہنچا دیندے نے. کوئی اولاد دا دکھی کوئی مال دا دکھی کوئی قرض دا دکھی کوئی مرض دا دکھی کوئی ظاہر دکھی کوئی باطن دکھی سارا جگ ہی دکھاں نہ پڑیا پیا ہے. ننے ننے معصوم گل نہ لائے نہیں اپنے بھاوے دے بوئے تے آ رہی ہے. اللہ جاندا وے سامنے باپ کرائے میرے لال او میرے جگر دے ٹکڑے میری بٹیا بول بابا حکم ہوئے. ابو جی ابو جی ابو جی میرے لال وہ میرے جگر دے ٹکڑے میری بٹیا بول بابا حکم ہوئے. تیے بڈھی جانی دل تے پتھر رکھ کے گل کر لگا تیے میرے کو تے اپنا ڈنگ نہیں ٹپ دو. آ تیرے بچیاں دی پانڈ کھویں چکاں گا جے کمیں تے تیرا حق کر دے ماں. اے میری صابرہ ماں اے میری تتڑی ماں اے میری دکھیار ماں دی بابا میں حق نہیں کرنا. آ میرے ننے ننے معصوم رل جان گے یا میریاں تیاں رل جان گیاں. انہاں دے سر تے جوانی کٹاں گے کل جوان ہون گے باں بھیلی بن جان گے. پر اس میری تتڑی ماں نوں پتہ ہی نہیں سی پتھر جوان ہو کے پنگی پوستی نکلان گے پتھر جوان ہو کے رن مرید نکلان گے پتھر جوان ہو کے میریاں بستیاں کران گے. پر آندے نہیں اگر باپ مر جائے ماواں محنتاں کر کے بچے پال لیندیاں نے. اگر باپ مر جائے ماں سلائیاں کر کے بچے پال لیندیاں نے. اگر باپ مر جائے ماں لوکاں دے گھراں دیاں ٹاکیاں مار کے بچے پال لیندیاں نے. اینا اکھاں نہیں ویکھیا تینوں لگی ہوئے تے خبر ہوئے. اگر باپ مر جائے ماں شریکاں دے برتن صاف کر کے بچے پال لیندیاں نے. اگر ماں مر جائے اولاد شریکاں دے بوئے تے رل جاندی ہے. مر جان جنہاں دیاں ماواں انہوں دندا کون پیار. ماں بجو لکو گرد صدا واغ اجار. ماں باجو لوکو لاہور دسدا وانگ ہو جائے. تر جان جلہ دیا ماواں انہوں دندا کون دوا. تین رنگ نہیں لبنے ہوئے بیبا حسن جوانی تے ماپے. اے گل دنیا نہ جانی ہوئے جانے اللہ آپے. تین رنگ نہیں لبنے ہوئے بیبا حسن جوانی تے ماپے. اے گل دنیا نہ جانی او جانے اللہ آپے. صدا نہ باغی بل بل بولے صدا نہ باغ بہارا صدا نہ ماپے. حسن جوانی او لوکو گل لکھ لیا جے تے آنل دنیا دیاں منڈیاں جو سب رشتے لب جان گے. اچیاں لمیاں ٹالیاں تے گھنیاں جناح دیاں چھاواں ساری دنیا لورو لب دی پر نہیں لب دی جگت.
اچھیاں لمیاں ٹھالیاں چکھڑیاں چناں دیاں چھاواں ساری دنیا لوروں لب دی پر لب دیاں جگ تے ماں جن ماں نو روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سکھ نہیں پایا پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان کہ نبی سلطان فرمان وکھرا شان سب دی ہے یارو اپو اپنی پر ماپیاں دا شان وکھرا وکھرا ماپیاں دا شان وکھرا جنہ تینوں بولنا تے چلنا سکھایا ہے پھلاواں کو جنہ تینوں گود کھڑایا ہے دھوپاں وچ تیری او چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اج مول نہیں پایا منجا بوئے گڈایا راکھی ڈنگراں دی پایا تینوں شرم نہ آیا وہ جن اینے کرایا تینوں لاہڑا بنایا عرض کرنا چاہ رہا مسلمانوں لبے کرے گا بہارم میں دیکھے ماواں خود رو جاندی ہیں میرے ویرو لفظ سنیا جے میرے یتیم خانے چے کماں تے کتی آئی ہے آندھی پتر مینوں ایتھے رکھ لا یتیم خانے میں کہ اماں آ جا بیوہ عورت تے بچے نے میں کہ اماں تینوں کنے گھروں کڈے آئیں آندھی 2 پتراں نے گھروں کڈے آئیں تے میں اوتھے رکھ لیا نا تے آئی سب 2 دنوں بعد 3 دنوں بعد میں گیا نا تے آندھی مدنی صاحب میری گل سنو میں کہ جی کہندی پتر انہاں لئی بد دعا نہ کری کہندی کوئی انہاں لئی بد دعا نہ کری اینو ماں کہندے نے کتھوں لباں گے تینوں ماں دس کتھوں لباں گے چھڈ کے تر گے ساتھ سارے کلے بہ کے روئیے داغ چھوڑے والا مائے ہنجواں دے نال توئیے کنوں سنائیے دل دیاں ہاواں دس جاندے کتے ماں دس کتھوں لباں گے تینوں ماں ہن کتھوں لباں گے ایتھے رن بیمار ہوئے رات ہی گڈی پا کے لے جانے اگر مائی باپ بیمار ہوئے آنا سر بن کے پے اور سیاپا پیا نینداں حرام کیتیاں ڈسپرین کھالا صبح تینوں لے جاواں گے ہر کدی قرآن پڑھیا ہوندا وقر رب ارحمہما کما ربیانی صغیرا ایتھے میرا ڈاکٹر نے جواب دیتا بی بی انہوں شہر لے جاؤ انہیں تیرے باپ دے آن دا بھی انتظار نہیں کیتا باپ سدھا ہسپتال ہوندا ہے ایتھے کوٹلی چو جواب ملے آؤ ماں شالی مار لے جاندی ہے اتھو جواب ملے آؤ میہو لے جاندی ہے اتھو جواب ملے آؤ جنان لے جاندی ہے اتھو جواب ملے آؤ فاطمہ میموریل لے جاندی ہے اتھو جواب ملے آؤ نیشنل لے جاندی ہے اتھو جواب ملے آؤ شیخ زید لے جاندی ہے اتھو جواب ملے آؤ اتفاق لے جاندی ہے اتھو جواب ملے آؤ جرنل لے جاندی ہے اتھو جواب ملے آؤ لاہور دے چلڈرن ہسپتال لے جاندی ہے آندی ہے ڈاکٹر صاحب میرا مکھان بھی وک جائے پر میرا پتر بچ جائے اب میری ڈنڈیاں بھی وک جائے پر میرا پتر بچ جائے اب میرے کڑے بھی وک جائے پر میرا پتر بچ جائے میرے بریسلٹ بھی وک جائے پر میرا پتر بچ جائے ڈاکٹر نے ہی جو کیر دیتیاں نے بی بی اللہ والتے آہن کر لاؤ اجے ماں نے تیریاں کمائیاں نہیں کھا دیا اجے ماں نے تیرے کارخانے نہیں ایکے اجے ماں نے تیری بیگم دے بٹوے نہیں ایکے ڈاکٹر نے ہی جو کیر دیتیاں نے بی بی اللہ والتے آہن کر لاؤ اندھی ربا میں ننگ فقیر ہوگی پتر مگر سب کچھ ویچ کے لاتا وے میرے چنا وے ایک ورہ ماں کہے وے میں تیریاں کروڑ منا وے ماں شکرے جائے وے میرا لاڈ وہ میرا مکھن میری ملائی ایک ورہ بول وے پتر میں سوے
سویر دی کھڑی میں کپڑے بھی بدلن نہ جاواں وے ایک بار ماں کہے وے میں 1000 بار شکرے جاواں پر ہن بچہ کیویں بولے وے پتر تیرا باپ بار مچھر تے بیٹھا ہی سویر دا کام تے گیا ہی رات ایتھے بیٹھا ہی ایک طرح بولتے سی ہجے ماں نے تیریاں کمائیاں نہیں کھادیاں اینو ماں کہنے نہیں ڈاکٹر نے جو کہہ دتیاں نے بی بی اللہ وال میں کئی بار چلڈرن ہسپتال گیا ہے مینوں آندیاں مدنی صاحب دعا کرو بیڈ دے کول کھڑیاں ہوندیاں نکا جا بیڈ لاگے بینچ بھی کوئی نہیں ہوندا ماں کھلوتی ہے کدی بیڈ نہ ٹیک لا لیندی کدی سرانے نہ ٹیک لا لیندی کدی پیر پھڑ کے کھلو جاندی کتے تھلے بیٹھ جاندی ہے ڈاکٹر نے جو کہہ دتی انہوں بی بی اللہ وال دھیان کر لو آدھی ربا اے دے تھائے مینوں مار لو پر میرا پتر دیتا ہے مینوں مار لو پر میرا پتر بچ جائے اللہ جاندا وے لکھاں سال نے بندے دے وچ دنیا پر نہیں ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہوئے پر نہیں